میں دا ترجمہ جو کریا کرنا ساڈا تے ظہوری ہو دین تے ایمان ساڈا تے ظہوری ہو دین تے ایمان ساڈا تے ظہوری ہو دین تے ایمان کہ پیار کملی والے دا عبادتاں دی جان پیار کملی والے دا عبادتاں دی جان بھائی پیار کملی والے دا عبادتاں دی جان الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین الصلاة والسلام علی قائد الغر المحجلین وآلہ الطیبین الطاہرین واصحابہ اجمعین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم یا ایہا الذین آمنوا لا ترفعوا أصواتكم فوق صوت النبي ولا تجهروا له بالقول كجهر بعضكم ببعض كجهر بعضكم لبعض تحبط أعمالكم وأنتم لا تشعرون قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما بلند آواز نال پڑھی صلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلى آلك وصحابك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا شفيع المذنبين وعلى آلك وصحابك يا سيدي يا رحمة للعالمين اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہی سید الانبیاء محبوب کبریاء شافع روز جزا نبی کرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات وجہ کائنات جناب احمد محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم بعد عزیز القدر حاضرین کرام السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ قرآن مجید فرقان حمید دی بڑی معروف آیت مبارکہ تلاوت کرنے دا شرف حاصل کیتا اس آیت مبارکہ کے اندر اللہ رب العزت نے اہل ایمان و مخاطب فرمایا یہ دا پہلا مصداق صحابہ کے بار رضوان اللہ علیہ مجمعین نے
ارشاد فرمایا یا ایھا الذین آمنو، اے ایمان والو، لا ترفعوا اصواتکم فوق صوت النبی، تہاڈیاں آوازاں نبی دی آواز تو بلند نہ ہون۔ ارشاد فرمایا کہ اپنی آواز نو میرے محبوب کریم علیہ السلام دی بارگاہ اقدس وچ پست رکھو، نیواں رکھو۔ کائنات دے اندر کوئی بھی ایسا انسان نہیں کہ جدی بارگاہ وچ انسان اچھا بولے تے او دے عمل ضائع ہو جان۔ ایک کوئی بارگاہ ہے جڑی در مصطفیٰ ہے۔ خالق نے ارشاد فرمایا اے ایمان والو، یعنی اللہ دسنا چاہ رہے ہیں کہ ایمان والے بھی ہون، پلے ایمان بھی ہوئے، عمل بھی صالح ہون، سب کچھ ہوئے۔ اپنے ایمان تے اپنے عمل دے اتے کدرے بھروسہ کر کے میرے محبوب دی بارگاہ چ کدرے آواز بھی بلند نہ کر بیٹھے۔ ارشاد فرمایا کہ لا ترفعوا اصواتکم فوق صوت النبی، تہاڈی آواز بالکل میرے یار دی آواز تو بلند نہ ہوئے۔ اس آیت مبارکہ دے دو شان نزول مفسرین نے بیان فرمائے۔ ایک واقعہ اس طرح کہ حضرت سیدنا ابو بکر صدیق اور حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہما نبی کریم علیہ السلام دی بارگاہ اقدس وچ بیٹھے، کسی قبیلے دا فیصلہ آ گیا۔ حضرت سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ چاہتے سن کہ فلاں شخص اس قبیلے دا سردار بن جائے۔ حضرت عمر فاروق دا ارادہ سی کہ دوسرا شخص قبیلے دا سردار بن جائے۔ سید عالم صلی اللہ علیہ وسلم تشریف فرمانے تے دونوں صحابہ شیخین دے درمیان تکرار ہو گئی۔ دوران تکرار تھوڑی جی آواز بلند ہو گئی۔ اللہ رب العزت نے اس ویلے اس آیت مبارکہ نو نازل فرمایا۔ فرمایا اے ایمان والو، تہاڈیاں آوازاں میرے محبوب دی آواز تو بلند نہ ہون۔ کوئی میرے یار دی بارگاہ چو اچھا نہ بولے، اتھے دم مارن دی جا نہیں۔ فرمایا کہ آستہ بولو کدھر عمل ضائع نہ ہو جان۔ اس آیت مبارکہ دے بعد حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ اس قدر آہستہ آواز نہ نبی پاک دی بارگاہ چ بول دے سن کہ رسول عربی صلی اللہ علیہ وسلم دے کانے چ جویں سرگوشی کر دیئے، اس طرح کر کے نبی پاک نہ کلام کر دے سن۔ اور حضرت سیدنا عمر فاروق رضی اللہ تعالی عنہ تے اتنا آہستہ بول دیں کہ نبی پاک نو کئی مرتبہ پوچھنا پہندا کہ عمر فاروق تساں کی آکھیا ہے؟ انہاں آہستہ بولن لگ پے۔ اج دا عنوان تعظیم مصطفیٰ، ناموس مصطفیٰ، تکریم مصطفیٰ، تعزیر مصطفیٰ۔ تو اج تعظیم مصطفیٰ تے گفتگو ہوئے گی کہ کون ہے دے والی صلی اللہ علیہ وسلم دے دربار اقدس دا پروٹوکول کیے۔ اللہ نے قرآن مجید اندر بے شمار آیات بینات اپنے محبوب دی تعظیم تے اپنے محبوب دی عزت دے واسطے نازل فرمائیاں۔ حضرت سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ، حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ مجد حضور دی بارگاہ بالکل آہستہ بول لگ پے۔ اللہ نے پھر قرآن دی آیت نازل فرمائی۔ انہاں لوگاں دی عظمت دے سلسلے وچ جڑے حضور دی بارگاہ آہستہ بول دے، پہلی آیت سی انہاں دے بارے جڑے اچھا بول دے، جدو آہستہ بولن لگ پے اللہ نے انہاں دی تعریف بھی فرمائی اور ارشاد فرما ان الذین یغضون اصواتهم عند رسول اللہ اولئک الذین امتحن اللہ قلوبهم للتقوی۔ اللہ فرماتا ہو جڑے رسول اللہ دی بارگاہ دے اندر اپنی آوازاں نو پست کر لیندے نے، نیواں کر لیندے نے، اللہ فرماتا آئی لوگ نے جنہاں دے دلوں اللہ نے تقوی واسطے چن لے۔ یعنی کہ جڑا ادب مصطفیٰ کرے، قرآن چ اللہ دی تعریف کر دے، تے جڑا حضور دی بارگاہ چ اچھا بول لوے، اللہ فرماتا خبردار دھیان رکھیں ان تحبط اعمالکم، عمل ضائع ہو جان گے۔ حدیث پاک ہی چاہتا ہے کہ صحابہ کے بعد اس آیت پاک دے آمد تو بعد اتنے محتاط ہو گئے
نبی کریم علیہ الصلوۃ والسلام دے دروازہ اقدس تے جدوں کدے آندے نے تے دروازہ کھٹکھٹاون دی لوڑ پیندی نا تے صحابہ کے بعد اپنے ہتھاں دے ناخناں مبارکاں دے نال نبی پاک دا دروازہ کھٹکاندے نے بالکل آہستہ ہاتھ نال یا تلی نہ دروازہ نہیں کھڑکا دے بالکل ناخن دے نال آستہ دروازہ کھڑکاندے نے کدھر ایدی آواز بھی بلند ہو گئی اور میں کتابہ پڑھیا کہ حضرت مولا علی المرتضی شیر خدا حیدر کرار رضی اللہ تعالیٰ عنہ نے اپنے گھر مبارک دا دروازہ لکڑی دا نہیں سی لگایا بلکہ کپڑا لٹکایا سے پردے واسطے او دی وجہ صرف اتنی سی کہ اگر میں لکڑی دا دروازہ لگا دیتا تے میں نبی پاک دے گھر دا ہمسایا بھی ہوں ایک کی دیوار سی اما عائشہ صدیقہ تے سیدہ زہرا پاک دے حجرے دے درمیان تے مولا علی نے دروازہ اس واسطے نہیں لگایا پردہ لٹکا دیتا کہ کسی دن میں دروازہ زور نہ بند کیتا تے کدھر محمد عربی دے گھر آواز بلند ہو گئی تے بے ادبی نہ ہو جاوے اتنا ادب صحابہ کے بارے دوان اللہ علیہ مجمعین کر دے وہ جڑے ہر لمحہ نبی دے قریب گزارن والے انہاں دے ادب دی اے حالت ہے بلکہ میں تے کتابہ دے اندر پڑھیا کہ رسول عربی صلی اللہ علیہ وسلم دے وصال پاک دے بعد نبی پاک دی جدو قبر انور مزار اقدس اما عائشہ صدیقہ دے حجرے چ بنیا تے ہمسایاں نے دیوار دے اندر کیل ٹھوکیا تے کیل ٹھونکا دی آواز آئی تے اما عائشہ صدیقہ نے انہاں دے گھر پیغام بھیجیا تے پیغام میں بھیجیا کہ تسی اجڑا کیل ٹھونک رہے ہو نا ایدی آواز نبی دے حجرے تک آ رہی ہے تے حضور نو تکلیف نہ دیو بولو سبحان اللہ اس قدر احتیاط کر دے سن کہ رسول عربی صلی اللہ علیہ وسلم دی بارگاہ چ کوئی آواز بلند نہ ہوئے یار دے آرام چ خلل نہ آوے پہلے سنو قرآن تے پھر سنو حضرت پیر باہو دا کلام پر اچھا بھی بولو سبحان اللہ اللہ کریم نے ارشاد فرمایا فالذین آمنوا به وعزروه ونصروه واتبعوا النور الذي انزل معه اولئک هم المفلحون پروردگار نے ارشاد فرمایا وہ لوگ جڑے میرے یار تے ایمان لے ہوندے نے میرے یار دی مدد بھی کر دینے اللہ نے فرمایا پھر میرے یار دی تعظیم کر دینے میرے یار دی عزت احترام کر دینے فرمایا فاتبعوا النور الذی انزل معه اولئک هم المفلحون اللہ نے رجا فرمایا میرے یار دی عزت کرن تو بعد اللہ دے نور دی اتباع کر دینے قرآن دی اتباع کر دینے کیڑا میں اپنے یار دے نازل فرمایا اللہ نے فرمایا اوہی لوگ نے جڑے فلاں پا گئے جڑے کامیاب ہو گئے نوجوانوں اللہ نے پہلے دسے آؤ او ایمان لگے ہوں دینے ایمان دے بعد فرمایا میرے یار دی مدد بھی کر دینے پھر میرے یار دی عزت بھی کر دینے عزت نبی دی کرن تو بعد اللہ نے فرمایا واتبعوا النور الذی انزل معه او پھر قرآن دی اتباع بھی کر دینے پتہ لگیا نماز روزہ حج زکاة عمل صالحہ ہر چیز بعد چاہے محمد ادب پہلے یار دا ادب پھر عمال دی گلے ہو رہی دوسری آیت چلا نہیں رجا فرمایا اِنَّا أَرْسَلْنَاكَ شَاهِدًا وَمُبَشِّرًا وَنَذِيرًا لِتُؤْمِنُوا بِاللَّهِ وَرَسُولِهِ وَتُعَزِّرُوهُ وَتُوَقِّرُوهُ وَتُسَبِّحُوهُ بُكْرَةً وَأَصِيلًا
پروردگار نے ایتھے بھی ترتیب میں دی رکھی پہلے ایمان پھر یار دی عزت پھر عمل صالح تے تسبیحات عرض کی دی اللہ ایمان دے بعد پہلے عبادت رکھ پھر یار دا ادب رکھ اللہ فرما دنیا والے ہوں ایمان لے آمد بعد پہلے میرے یار دا ادب کرے آجیں پھر میریاں تسبیحاں پڑھے آجیں فرما جے یار دے ادب دے بعد تسبیحاں پڑھی جاویں مینوں تیریاں تسبیحاں دی بھی لوڑ کوئی نہیں تیرے ایمان دی بھی لوڑ کوئی نہیں اللہ نے فرمایا ایمان دے بعد محمد ادب کر کے تسبیح پڑھ دیکھی تسبیح دا مزہ آندا کہ نہیں میرے یار دے ادب دے بعد تسبیحاں پڑھ حضرت پیر باؤ نے ایدہ ہی رنگ پیش فرمایا کہ آپ فرماندے نے علم پڑھیا جوہر نہیں بن دے جڑے ہوں من ذات کمینے ہوں پتلوں کدی سونا نہیں بندا پامیں جڑیے لکھ نگینے ہوں شوم کھلوں کدے داد نہیں ملدی پامیں ہون لکھ خزینے ہوں بنا ادب نجات نہیں میرا کامل باہو پامیں مریے بچ مدینے بنا ادب ہن بولو سبحان اللہ ادب نبی تھی مومن ہومیں بے ادب صدون کمینے باج ادب دے بخشش نہ ہی پامے مریے ویچ مدینے یہ ادب نہیں نا نبی دا یہ سینے دے اندر تعظیم مصطفیٰ نہیں تھے اللہ فرمادا پھر تیری کوئی عبادت قبول نہیں یہ ہو گیا ایک اس آیت مبارکہ دا شان نزول ایک اور شان نزول بھی مفسرین نے لکھے نبی کریم علیہ السلام ایک صحابی سن حضرت ثابت بن قیس رضی اللہ تعالیٰ کنا تو تھوڑے ڈورے سن یعنی کہ بلند آواز سن دے سن تھوڑے بہرے سن کرنا تو تے جیڑا بندہ اچھا سندا ہوئے وہ بولدا بھی اچھا ہے وہ سمجھدا کہ شاید لوگاں نو بھی کم سنائی دے رہے وہ زیادہ بلند آواز نہ بولدا حضرت ثابت بن قیس رضی اللہ تعالی عنہ چونکہ تھوڑے بہرے سن اس واسطے تھوڑا بلند آواز نہ بول دے سن آپ نے جدو اس آیت مبارکہ نو سنیا نا جدو یہ آیت نازل ہوئی تھی آپ نو خیال آیا کہ یہ آیت میرے واسطے نازل ہوئی عشق پھڑک گیا حضرت ثابت نو خیال آیا کہ اے جڑا اللہ نے فرمانا ان تحبط اعمالکم تیرے عمل ضائع ہو گئے خیال ہے میرے تے عمل ہی ضائع ہو گئے میرا تے ایمان بھی ضائع ہو گیا میں تے نبی دی بارگاہ چ اونچا بول بیٹھا حضرت ثابت بن قیس رضی اللہ تعالی عنہ روندے روندے گھر چلے گئے گھر جا کے نہ تے جتھے گھوڑے بند دے سن نہ اس حویلی چ جا کے اپنے آپ نو بند کر لیا اپنے گلے تے اپنے ہتھاں نو رسیاں بند لیاں پیراں نو رسیاں بند لیاں سزا دے رہے اپنے آپ دنے بھی روندے نے تے رات بھی روندے نے خیال کی کہ یا رسول اللہ میں تو اڈی بارگاہ چ اونچا بول بیٹھا اونچا بول بیٹھا ایک دن گزرے روندیاں دو دن گزرے تین دن گزرے چار دن گزرے تے ارادہ ہے جب تک حضور نہیں نہ بلان گے میں نہیں جانا ہن کیڑا منہ لے کے نبی دی بارگاہ چ جاواں جے سرکار نے پوچھ لیا تے میں کی جواب دیواں گا
حضرت ثابت بن قیس حتیٰ کہ 40 دن تک اس حویلی چ بند رہے تے دن تے رات رونا کہ میرے تے عمل ضائع ہو گئے. میں نبی دی بارگاہ چ اچھا بولدا رہا. 40 دن گزرے تے نبی پاک نو خیال آیا کہ ثابت بن قیس نظر نہیں آ رہے. حضور نے ایک صحابی دی ڈیوٹی لگائی کہ پتہ کرو ثابت بن قیس کتھے نے. آ کے عرض کی تھی یا رسول اللہ انہوں نے 40 دن ہو گئے حویلی چ اپنے آپ نو بند کیتے. انہاں سمجھیا کہ یہ آیت میرے حق چ نازل ہوئی ہے, میرے تے عمل ضائع ہو گئے کہ میں نبی دی بارگاہ چ اچھا بول بیٹھا. نبی کریم نے فرمایا جاؤ جلدی تے میرے ثابت نو بلا کے لے آؤ. ادھر صحابہ کے بعد رضوان اللہ علیہ مجمعین جدو بلاون آئے نا, نوجوان صحابہ نے ویکھے ثابت بن قیس نے اپنے آپ نو رسیاں چ بندے آئے ہوئے آئے, نالے نبی کریم دی بارگاہ چ عریضہ پیش کر دینے, نالے رو دینے, نالے پہ عرض کر دینے سونیا سیدہ عربیہ ڈولیا بخش دے جے کوئی بول میں بولیا, سونیا سیدہ عربیہ ڈولیا بخش دے جے کوئی بول میں بولیا. تے آجا واللیل زلفاں دے ول کھول دا, آجا واللیل زلفاں دے ول کھول دا, بوہا اکھیاں دا تیرے لئی کھولیا. تے آجا واللیل زلفاں دے ول کھول دا, بوہا اکھیاں دا تیرے لئی کھولیا. نالے رو دے نالے عرض کر دینے میرے محبوب کمزور مجبور ہاں, تیرا مجرم ہاں پر میں معذور ہاں. میرے آقا آقا مندہ ہر ہر قدم تے میں لرزیا کمبیا دھڑکیا ڈولیا. آجا واللیل زلفاں دے ول کھول دا, بوہا اکھیاں دا تیرے لئی کھولیا. عرض کیتے سونیا بخش دے جے کوئی بول میں بولیا, جے کوئی اچھا بول بیٹھا تے سونیا معافی. ادھر حضور دا پیغام گیا نا تے حضرت ثابت بن قیس دی جان چ جان آئی, دوڑے نبی پاک دی بارگاہ وچ. جڑے ویلے سامنے آئے ہون گے ہن تسی تصور سوچو تے صحیح منظر کیسا ہوئے گا. جدو آئے نا سید عالم دے سامنے تے ڈھاما مار کے رون لگ پے. قولین دے والی دیوار کا جا کے عرض کر دینا کملی والیا معافی چاہنا, تیری بار کا جباد اچھی کر بیٹھا کملی والیا منو معافی دے دے. میرے نبی نے پھڑ کے سینے دے نال لایا, فرمایا کہ تیرے واسطے اللہ نے آیت نازل نہیں کی تھی, تو تے میرے بڑے ادب والا ہے. اللہ نے قیامت تک ہونے والے ایمان والے واسطے میری بارگاہ دا پروٹوکول دیتا ہے. خبردار کو میرے یار دی بارگاہ چی اچھا نہ بولے. حضرت ثابت بن قیس میرے نبی نے سینے لگا کے فرمایا ان جڑا تو نبی دا ادب کیتا ہے, فرمایا آمدنو انعام دیواں. میرے نبی نے فرمایا جا ثابت تینو نبی دا اعلان تے وعدہ رہا, فرمایا اللہ تینو زندگی بھی چنگی دے گا, موت بھی شہادت ہی دے گا, تے نال جنت بھی دے گا. ماں دا پتر بولے سبحان اللہ. جڑا ادب کرے نا نبی دا نو انعام پھر کی مل دن. جنگ یمامہ دے اندر حضرت ثابت بن قیس شہید ہوئے, زندگی بھی ستھری گزاری.
حضور نے فرمایا زندگی بھی چنگی گزرے گی، موت بھی شہادت دی تے جنت بھی ملے گی۔ جنگ یمامہ چ جدو شہید ہوئے تھے ایک بندے نے ویکھیا کہ آپ دے شہادت دے بعد یہ جڑی زیرہ اپنے پہنی سی نا وہ بڑی مہنگی زیرہ سی۔ انہوں خیال آیا کہ زیرہ اتار کے لے جاواں، کیڑا پہ ویکھ دینے، انہیں حضرت ثابت بن قیس دی زیرہ اتاری تے گھر لے گیا۔ گھر جا کے نا تے انہیں تندور وچ زیرہ رکھ کے نا اوپر ڈھکن دیتا تے ڈھکن دے اوپر گھوڑے دے زین جدے اوپر بیٹھی دے کٹھی وہ کٹھی اوپر رکھ دیتی۔ جدو ہوئی نا رات تے اے حضرت ثابت بن قیس ایک صحابی دے خواب وچ آ گئے تے صحابی نو فرماندے نے اے نہ سمجھی خواب ہے، اے میں تینوں پکی گل پہ دسنا تے اے میرا کام ضرور کرنا ہی تے خواب سمجھ کے کدھر اہمیت گھٹ نہ دیویں۔ فرمان لگے سن او فلاں بندہ میری زیرہ چرا کے لے گیا تے انہیں جا کے تندور وچ رکھی ہے، تندور دے انہیں ڈھکن بھی دیتا ہے تے ڈھکن دے انہیں کٹھی بھی رکھی ہے۔ او دے کل جا کے میری زیرہ لے کے تے انہوں ویچ کے تے صدقہ کر دے میرے نام دا۔ حضرت خالد بن ولید رضی اللہ تعالیٰ عنہ نے میرا پیغام دیویں کہ انہیں میری زیرہ چوری کی دیئے۔ تے جدو مدینے جامعے تے حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ نے میرا پیغام دیویں کہ میرا غلام آزاد کر دے، زندگی بھی چنگی موت بھی شہادت دی تے جڑا شہید ہوئے ہو تو پکا جنتی ہے۔ خواب چاہ کے دسیا میں دنیا تو ٹورتے گیا پر اے نہ سمجھو مر گیا ہوں، جڑا ادب کرے نبی دا اللہ رب العزت انہوں پھر انعام عطا کردہ تے جڑا بے ادبی کرے ان تحبط اعمالکم، وہ دی ساری زندگی دے گناہ ساری زندگی دیا نیکیاں اللہ رب العزت ضائع کر دے گا۔ نوجوانوں صحابہ کے بار ہن میرے نبی دا ادب کی میں کر دینا، یہ تے میں تو انہوں آیت مبارکہ دا صرف دو شان نزول سنائے دوں، یہ تے بہت لمبی فریض تے کہ صحابہ کے بار سید عالم صلی اللہ علیہ وسلم دے در اقدس دا کیویں ادب کر دے سن۔ سنیے ایک دن نبی پاک صلی اللہ علیہ وسلم دی تے حضرت ام عائشہ صدیقہ دی تھوڑی تلخی ہو گئی، میاں بیوی دی تقرار اس رشتے دا حسن ہوندا ہے، یہ نبوت دے گھر چ بھی سی۔ نبی پاک فرماتے سن نا کہ عائشہ جدو تمہیں نہ ناراض ہوئے میں نے ادو بھی پتہ ہوں جدو راضی ہوئے ادو بھی پتہ ہوں۔ عرض کی تھی یا رسول اللہ کی میں حضور نے فرمایا جدو تو خوش ہوئے نہ میرے تھے پھر تو گل کرے تے کہنی ہے منو رب محمد دی قسم ہے، تے جدو کدے ناراض ہوئے تو پھر کہنی ہے منو حضرت ابراہیم علیہ السلام دے رب دی قسم ہے۔ تے ام عائشہ صدیقہ کو مسکرا کے عرض کر دیا حضور ابراہیم علیہ السلام دا تے میں نہ ایویں نا ہی لینی ہے دل وچ تے تسی بھی وسدے ہوندے ہو، تکرار ہو جاندی۔ انہاں دی تکرار اس واسطے سی کہ تاکہ نبوت دی سیرت امتی سکھ سکے کہ اگر ایک دا مرحلہ کدے زندگی چاہ جائے بے تو انہوں اساں کی میں نبھانا ہے۔ اما عائشہ صدیقہ دی تے حضرت نبی پاک دی تکرار تھوڑی ہوگی، حضرت ابو بکر صدیق نو نبی پاک نے بلایا، فرمایا ذرا ساڈی آ کے گل سن جاؤ۔ ایک طرف اما عائشہ صدیقہ تے ایک طرف حضور بیٹھ کے درمیان ہے، اما عائشہ صدیقہ تے بابا جان حضرت ابو بکر صدیق بیٹھ گئے۔ عرض کی تھی یا رسول اللہ میں نے کیوں یاد فرمایا؟ حضور نے فرمایا کہ ساڑی تقرار ہوگی تو ذرا ساڑا فیصلہ کرو۔ اما عائشہ صدیقہ بولن لگ پی ہیں تے تھوڑی جی آواز اچھی ہو گئی، اچھا بولو سبحان اللہ۔ اما عائشہ صدیقہ دی آواز تھوڑی جی بلند ہو گئی، حضرت صدیق اکبر نے نا اس طرح کر کے تھپڑ ہاتھ اٹھایا نا، نبی پاک اما عائشہ صدیقہ تے حضرت صدیق اکبر دے درمیان آ گئے۔ حضور نے فرمایا صدیق میں تینوں اس واسطے تے نہیں بلایا
حضرت صدیق اکبر غصے نہ باہر چلے گئے تو کہنے لگے عائشہ تیری جرت کے میں ہوئی کہ میرے نبی دی بارگاہ چ اپنی آواز بلند کرے. تھوڑی دیر دے بعد صلح ہو گئی تھی عائشہ صدیقہ تے حضور مسکرا رہے. حضرت صدیق اکبر رضی اللہ تعالیٰ باروں آئے تے کہنے لگے لڑائی چ مینوں وچکار بٹھایا ساجے تے ہن صلح چ بھی وچکار بٹھاؤ. سیدنا نبی پاک نے فرمایا آجو صدیق اکبر صلح چ بھی تسی ساڈے آ کے درمیان بیٹھو. پتہ چلے آ کے رشتیاں دے لحاظ نہیں سن کر دے. جدوں کسی دی آواز نبی دی بارگاہ چ بلند ہوئی حضرت صدیق اکبر نے تے اپنے ابو جی نو تھپڑ مار دیتا. اپنے باپ نو نبی پاک نو خبر ملی فرمایا صدیق باپ نو کیوں مارے؟ انہاں جے کلمہ نہیں سی پڑھیا. عرض کیتی یا رسول اللہ تہاڈی بے ادبی کیتی. فرمایا باپ نو نہیں ماری دا. عرض کیتی سونے کدے تلوار ہوندی نا سر اڑا دینا سی. یعنی او رشتے جتھے عشق دا رشتہ آجے اتھے خون دے رشتے نہیں ویکھے جاندے. گرامی قدر حضرات سید عالم صلی اللہ علیہ وسلم دی بارگاہ صحابہ کے بار اس قدر احتیاط کر دے سن ادب دی کیونکہ قرآن دا فرمان سی. سنیے نبی پاک صلی اللہ علیہ وسلم ایک قبیلہ دی صلح کراون گئے. تھوڑا لیٹ ہو گئے. ادھر نماز دا ویلا مسجد نبوی شریف کے اندر صحابہ مڑ مڑ ویکھ رہے کدو حضور آمن تے نماز پڑھاون. نبی پاک لیٹ ہو گئے. حضرت بلال حبشی تے صحابہ کے بار نے حضرت سیدنا صدیق اکبر نورج کی تھی حضور نماز دا وقت تھوڑا ہے اسی نماز پڑھاؤ. حضرت صدیق اکبر رضی اللہ تعالیٰ نے مصلی ختم نبوت آ کے نماز شروع کی تھی. ایک رکعت پڑھائی دوسری پڑھائی تیسری واسطے اٹھے تے ادھر حضور آگے. نبی پاک آ کے او پچھلی صف وچ نا صدیق دی امامت وچ ستارہ نمازاں پڑھائیاں نے سیدنا صدیق اکبر نے نبی پاک دی حیات زاری وچ. ستارہ نمازاں حضرت صدیق اکبر نماز پڑھا رہے تھے. نبی پاک پیچھے کھلو گے. اس صحابی جے دے نال نبی پاک آ کے کھڑے ہوئے نا انہوں خیال آیا اے خوشبو تے نبی دیئے. انہاں نماز پڑھ دے نا میرے وال ویکھے جے اس طرح کر کے نا نبی پاک وال ویکھیا. انہیں نماز پڑھ دیا نال دے نو کونی مار کے دسیا کہ ادھر حضور آگے نے انہیں نال دے نو دسیا انہیں نال دے نو دسیا انہیں نال دے نو دسیا. نماز بھی جاری ہے. سارے صحابہ چ کھلبلی مچ گئی کہ حضور آگے نے. نوجوانوں صحابہ نے رستہ بنا دیتا. نبی کریم ٹورے ٹورے پہلی صف وچ آ گئے. ادھر صدیق اکبر مصلی تے کھلو کے نماز پڑھائی جا رہے. نوجوانوں جڑ ویلے صحابہ نے کہ صدیق نو خبر نہیں. پیچھے کملی والے آ گئے. صحابہ اپنے ہاتھ دی پشت تے اپنے ہاتھ مار رہے نہیں. صدیق اکبر نو خبر ہو جائے نبی کریم آ گئے. نبی کریم آ گئے. جڑ ویلے صحابہ دی آواز زیادہ ہوئی حضرت سیدنا ابو بکر صدیق نے نماز پڑھ دیاں ایک باری مڑ کے نبی کریم وال ویکھیا. ایک باری نبی کریم وال ویکھیا. نماز بھی جاری ہے. مڑ کے نبی وال بھی ویکھیا. نوجوانوں بابا بلے شاہ دی روح تڑپ گئی کہ آپ فرماندے نے نماز پڑھا کے میں تیں وال ویکھاں مینو کعبہ بھول گیائی یاد رہنا صوم صلاتاں کو یار دا فکر پیائی. حضرت صدیق اکبر نے مصلی چھڑے آئے. پچھلی صف دے اندر آ گئے. نبی کریم نے فرمایا ابو بکر نماز پڑھائی جائے. حضرت صدیق اکبر پھر پیچھے آ گئے. نبی کریم نے فرمایا میں کہنا نماز پڑھائی جائے. صدیق اکبر نے مصلی چھڑے آؤ. پچھلی صف سے آ کے کھڑے ہو گئے. نبی کریم مصلی تے کھلو کے امامت کرائی. نماز پڑھ کے میرے آقا نے فرمایا ابو بکر میں کہتا سا نماز پڑھائی جائے. مصلی کیوں چھڑی آئی؟ عرض کی تھی کملی والے آئے. ابو قحافہ دے پتر دی انی جرت کوئی نہیں. اے نبیاں دے امام میں تیرے سامنے کھلو کے نماز پڑھی جاواں. سونے تینوں پیچھا کیویں کراں؟ عرض کی تھی کملی والے آئے کہ میں تیرے آگے کھلو کے نماز پڑھتا رہنگا ہوں.
میری نماز بھی ٹوٹ جانی سی میرا رب نال رشتہ بھی ٹوٹ جانا ہن جنوں جنوں سمجھ آئی ہو تے بولے سبحان اللہ کتھے گیا او عقیدہ جڑا کہندا ہے نماز وچ نبی دا خیال آ جائے تے نماز نہیں ہوندی ہے نا انہاں اپنی کتاباں چ لکھیا کہ نماز وچ نبی دا خیال آ جائے معاذ اللہ الیاذ باللہ نعوذ باللہ انہاں لکھیا کہ نبی دے خیال نال بہتر ہے گدے دا خیال آ جائے معاذ اللہ کدے صحابہ دی نماز ویکھے نا پڑھے لکھے نوجوان بیٹھے ہو وہ نماز وچ نبی دا ادب کر دے سب جب نماز دی نیت کرنے تے کی کہنے بندگی وہ بولو موتی علی سرکار میں تے سرگودے 2 گھنٹے تقریر کر کے آیا میں تے کوئی 10 گھنٹے دا سفر کر کے آیا تے تسی تے ماشاءاللہ چنگے بلے ہو چلو پھر حوالہ جب بولو بار باز نہ جائے کدھر ہاتھ بالکل نہیں چکنا مات کدھر کوئی شہید نہ ہو جائے اپنا تے نال دے دا ہاتھ چک کے بولو سبحان اللہ گرامی قدر حضرات بندگی اللہ تعالیٰ دی تے بندگی تے رب دی سی تے ویچ درود نبی دے سچی دسے جدو بندہ نماز پڑھ دا السلام علیکہ ایوہ النبی ادو نبی دا خیال آؤں دا کہ نہیں تے جدو بندہ کہتا اللہم صلی علی محمد وعلا آل محمد اس ویلے پھر نبی دا بھی خیال آؤں دا تے نبی دی آل دا بھی آؤں دا ہے تے ظالمہ لوگاں لکھیا نبی دا خیال نہیں ہونا چاہیے نماز پر آج را صحابہ دی نماز ویخ حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ آپ ارشاد فرماتے ہیں ایک دن میں نبی پاک دے پیچھے نماز نیت لی رات نو عشاء تو بعد نفل فرماتے ہیں ساری رات نبی پاک نے ایک ہی رکعت فرماتے ہیں منوں کی پتہ سی ہیں جونا نبی پاک ساری رات ایک رکعت قیام کیتا آپ فرماتے ہیں میں تھک گیا آپ جنہوں گل سنا رہے انہوں فرماتے ہیں میں تھک کے ایک برا خیال لے آندا برا خیال پوچھن والے پوچھے حضور تسا کی برا خیال لے آندا توجہ میرے بار رکھیا جی میں نے ترنم بھی آندا میں نے شعر پڑھنے بھی آندا میں تو انہوں الحمدللہ رب العالمین کریم دے جوڑے اندر صدقہ فن خطابت میں نے سائیں عطا کیتا میں نے پتہ ہے مجمع میں کس طرح کس ویلے کی کرنا ہے مگر میں چاہنا تسی بات سمجھ کے جاؤ میں یہ چاہنا تسی بات سمجھ کے جاؤ حضرت عبداللہ بن مسعود فرماتے ہیں میں جدو تھک گیا تھے میں ایک برا خیال لے آندا پوچھن والے پوچھا برا خیال کی تڑپ جاؤ گے جیتے سمجھ گئے فرماتے ہیں میں نماز پڑھ دے جدو تھک گیا تھے میں خیال کیتا میں بہ جاؤں یہ بیٹھ جانا برا خیال ہے نبی دے مقابلے پوچھن والے پوچھا پھر تساں کی کیتا آپ فرماتے ہیں تھک تے میں بڑا گیا سا میں سوچ بھی لیا بہ جاواں پر میں نہیں بیٹھا پوچھا کیوں آکھے حضور کھڑے ہوتے میں بہ جاؤں بولے ہی نہیں سبحان اللہ تھوڑے ادب تو صدقے جاواں صحابہ آکھے میں اس واسطے نہیں بیٹھا کہ حضور کھڑے نے تے میں بہ جاواں نماز دے وچ نبی دا ادب اگلی گل سنو بڑی لطف والی حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ بچے سا نبی پاک دے چچا دے بیٹے قرآن مجید دا سب تو بڑا تے سب تو پہلا مفسر نبی کریم نماز تہجد پڑھ رہے تھے اے بچے سا تے آکے نہ پیچھے نبی پاک دیکھ لوگے حضور نے نا کان تو پکڑ کے نا تے برابر کیتا اے پھر پیچھے
ہے نا بچے پھر نبی پاک نے کان تو پکڑ کے نہ نماز پڑھ دے پھر برابر کھڑا کیتا یہ پھر پیچھے تیسری بار پھر نبی پاک نے کان تو پکڑ کے برابر کھڑا کیتا چھوٹے جے بچے سن حضرت عبداللہ بن عباس مگر پھر پیچھے ہو گئے نماز مکمل کر کے سید عالم نے فرمایا عبداللہ بن عباس میں تینوں برابر کھڑا کر دا سا ہوندا کیوں نہیں سا آج جڑا عبداللہ بن عباس نے ہون بچے نے جواب دیتا نا بچپن چ او میری تقریر دا ساری دن چھوڑے حضرت عبداللہ بن عباس کملی والے ول ویکھ کے کہندے نے یا رسول اللہ میں تواڈے برابر کیویں کھلو سکنا امی نے تے دسیا کہ شب معراج تواڈے برابر کوئی نبی بھی کھڑا نہیں سی ہویا میں کیوں کھلوں مایا تیرے پاس نماز دے وچ نبی دا ادب اے او عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ جنہ دی میں پہلے گل سنائی ایک دن نبی پاک جمعہ دا خطبہ دے رہے چند صحابہ کھڑے سن حضور نے فرمایا بیٹھ جاؤ بس انہاں فرمایا تانوں نہیں آکھیا تسی بولو حضور نے فرمایا بیٹھ جاؤ جڑا جتھے کھڑا سی اتھے ہی بیٹھ گیا حضرت عبداللہ بن مسعود گلی چجے پہ آندے سن کنڈا چ اتھے نبی پاک دی آواز گئی کہ حضور فرماندے نے بیٹھ جاؤ اتھے ہی بیٹھ گئے اسے آ کے نبی پاک نو دسے حضرت عبداللہ بن مسعود باہر جتیاں والی جگہ بیٹھے نے نبی پاک نے فرمایا عبداللہ بن مسعود اگے آ جا اٹھ کے اگے آئے تھے نبی پاک نے فرمایا نہیں نہیں ان آ کے پہلی صف پہ سب تو اگے بیٹھ عرض کی تھی سونے کیوں فرمایا جڑا محمد دے آنکھیں لگ جائے پھر وہ پیچھے تے نہیں رہندا پھر وہ سارے تو اگے ہو کے لگا پھردا ہے وہ سارے تو اگے ہو کے لگا پھردا ہے جڑا آنکھیں محمد عربی دے لگ جائے جڑا مصطفیٰ دے آنکھیں لگ جائے پتہ چلے اور نماز دے وچ بھی نبی دا ادب کر دے سن میں دا ترجمہ جو کریا کرنا ساڈا تے ظہوری ہو دین تے ایمان ساڈا تے ظہوری ہو دین تے ایمان ساڈا تے ظہوری ہو دین تے ایمان کہ پیار کملی والے دا عبادتاں دی جان پیار کملی والے دا عبادتاں دی جان بھائی پیار کملی والے دا عبادتاں دی جان کافران جڑے ویلے حضرت سامان غنی نے آکھیا تو نبی دا پیغام لے کے آیا ہے جاندیاں جاندیاں طواف کری جاؤ آپ نے فرمایا میں اپنے نبی دے بغیر کعبے دا طواف بھی نہیں کرنا وہ نہ پوچھا کعبے دا طواف کر جو حرج کی ہے آپ نے فرمایا یہ کعبے دی عزت دسن والا یار نبی تے پیچھے بیٹھا ہے یہ کدے کملی والا میرے نال ہوندا ایک طواف میں بیت اللہ دا کرنا سی تو میں رسول اللہ دے کرنے سن نالے دنیا نو دسنا سی پیار کملی والے دا عبادتاں دی جانے پیار کملی والے دا عبادتاں پنجابی شعر پڑھ لو پیار کملی والے دا عبادتاں میں کیڑا رنگ دیوانوں جوانوں صحابہ نے قربانی کر لئی دن بھی قربانی دا بڑی دا دیاڑا نماز پڑھ کے صحابہ نے قربانی کر لئی اجے نبی پاک نے قربانی نہیں کی تھی اللہ نے فرمایا ایھا الذین آمنوا لا تقدموا بین یدی اللہ ورسولہ اللہ نے فرمایا ایمان والو میرے یار تو اگے نہ لگے آج اللہ نے فرمایا قربانی میرے یار تو پہلے کیوں کی تھی ہے اللہ فرمایا دوبارہ قربانی کرو نوجوانوں دن بھی قربانی دا ویلا بھی قربانی دا کیتی بھی قربانی ہے بھی عبادت ہے پر اللہ نے فرمایا جڑا میرے یار تو پہلے کرے گا سانو او دی عبادت بھی قبول کوئی نہیں کیونکہ رب دسنا چاہتا پیار کملی والے دا عبادتاں دی جانے
تے پیار کملی والے دا عبادتاں آمین سبحان اللہ. اے ممبر دیا کنیاں سیڑھیاں ہوندی ہیں؟ 3. یہ دیا 3 وجہ بناواں دیئے وے کہ اصل چ پہلی سیڑھی تے نبی پاک تشریف رکھتے سے. جدو نبی پاک دا وصال پاک ہویا نا تے حضرت سیدنا ابو بکر صدیق دا دور خلافت آیا تے آپ دوسری سیٹ تے بیٹھن لگ پے. اعلیٰ حضرت فاضل بریلوی فتاوی رضویہ لکھے آپ فرما دے کہ جدو حضرت عمر فاروق دا دور آیا نا آپ نیچے والی تیسری سیڑھی تے بیٹھن لگ پے. یار دی جگہ تے نہیں بیٹھے. جدو دور آیا نا حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ دا تے حضرت عثمان غنی دے جڑے مخالفین سن انہوں نے اس شور مچا دیتا کہ سویرے جمعہ عثمان غنی نے خطبہ دینا جی تے نبی دی جگہ تے بیٹھن گے تے اسی رولا پا دے مانگے عثمان نبی ورگا بن رہے. جی ابو بکر صدیق دی جگہ تے بیٹھے تے رولا پا دے مانگے شور بچا مانگے کہ اپنے آپ نو ابو بکر صدیق ورگا سمجھ دے. جی عمر فاروق دی جگہ تے بیٹھے تے اسی شور مچا مانگے کہ عثمان غنی ورگا بن رہے. اسی خطیب ممبر دی اس سیڑھی تے اس واسطے بیٹھنے ہاں کیونکہ اتھے نبی پاک دے قدم مبارک لگ دے سن. اس واسطے خطیب اس سیٹ تے بیٹھتے ہیں. اتھے حضرت سیدنا ابو بکر صدیق دی نسبت بھی ہے اور نبی پاک دے قدمین پاک دی نسبت بھی ہے. حضرت عثمان غنی جدو آئے نا صبح خطبہ دے بن واسطے آپ نے اس سیڑھی تے بھی قدم رکھیا ایدے تے بھی قدم رکھیا تے اتھے جا کے بہ گئے. لوکا شور مچا دیتا کہنے لگے ویکھو جی ابو بکر دی جگہ تے بندہ تے سی کہندے ابو بکر ورگا بندا ہے. عمر دی جگہ تے بیٹھدا تے سی کہندے عمر ورگا سمجھدا اپنے آپ نو. یہ تے بھائی نبی دی جگہ تے گیا ہے یہ اپنے آپ نو نبی ورگا سمجھدا ہے. حضرت عثمان غنی ممبر تے بیٹھ کے خطبہ دیتا تے آپ نے فرمایا جی میں بیٹھدا نا نیچے والی سیڑھی تے تے تسا کہنا سی عمر ورگا بندا ہے. جی میں ایتھے بیٹھدا تسا کہنا سی ابو بکر ورگا بندا ہے. میں جگہ یودی تے بیٹھ گیا جدے ورگا رب نے دوجا بنایا ہی کوئی نہیں. میں جا کے بیٹھی ہوتی جگہ تے گیا جدے ورگا رب نے دوسرا بنایا ہی کوئی نہیں. گرامی قدر حضرات میں دینے جب پڑھیا کرنا رتبہ کرام بیان کی اس پہ مثال دا رتبہ کرام بیان کی اس پہ نہیں بھائی گونج پا دے رتبہ کرام بیان کی اس پہ مثال دار اے رتبہ کرام بیان کی اس پہ مثال دار ثانی نہ کوئی آمینہ مائی دلال دار ثانی نہ کوئی آمینہ مائی. حافظ ابو نعیم نے حلیت الاولیاء اندر لکھے محدثین دی اصطلاح وچ حافظ انہوں کہندے نے اسی تے حافظ انہوں کہندے نا جڑا قرآن مجید دا حافظ ہونا. محدثین دی اصطلاح وچ حافظ انہوں کہندے نے جنہوں کم از کم نبی پاک دی 1,00,000 حدیث پاک یاد ہوگی. حافظ ابو نعیم رحمت اللہ حافظ الحدیث اپنی کتاب حلیت الاولیاء اندر لکھ دیں کہ حضرت موسیٰ کلیم علیہ السلام ایک دن کوہ طور تے گئے تھے. اللہ نہ ہم کلام ہوئے. اللہ نے فرمایا کہ گلہ بعد اچھ کریں گے او فلاں پینڈ دی روڑی تے ایک میرا یار مر گیا
انہوں جا کے تے غسل دے کے کفن دے کے جنازہ اپنی شریعت دے مطابق پڑھ کے تے دفن کر کے آؤ گلہ پھر کرانگے۔ کلیم ربانی فرماتے ہیں جدو میں گیا تے میں خیال کردہ جاما کہ اللہ دا بڑا مقرب بندہ ہوئے گا، کو برگزیدہ کو ولی ہوئے گا۔ آپ فرماتے ہیں میں جا کے جدو دیکھیا تے اس زمانے دا بدکار گناہگار، اتنا بڑا گناہگار کہ وہ دی اولاد وہ دی گاؤں والے وہ دی اتنا تنگ سن۔ 200 سال تک میں کتابہ پڑھیا کہ 200 سال تک انہیں اللہ دی نافرمانیاں کی تھیں۔ جا کے دیکھیا کہ وہ دی پنڈ والے وہ دی اتنا تنگ سن کہ کسی نے دا جنازہ بھی نہیں پڑھیا تے دفن نہیں کیتا۔ انہوں اٹھا کے لوگاں نے دی پنڈ والے نے روڑی تے سٹ دیتا کہ انہوں پرندے کھا جاون، دفن نہیں کیتا۔ کلیم الہی نو خیال آیا کہ یا اللہ تے زمانے دا بدکار ترین انسان تے میں تیرا برگزیدہ نبی وکانا عند اللہ وجیہا، میں وجاہتا والا نبی تے میں نو حکم فرمائے نو دفن کرا، مگر حکم الہی سی نا۔ انہوں اٹھا کے آپ نے غسل دے کے کفن دے کے اپنی شریعت دے مطابق جنازہ بھی پڑھے ہوئے گا، اٹھا کے انہوں جا کے قبر چ دفن کر کے کوہ طور تے آئے۔ اللہ دی بارگاہ جرد کی دیا اللہ زمانے دا بدکار ہے، عرض کی دیا اللہ زمانے دا گناہگار ہے، عرض کی دیا اللہ دی اولاد دے پنڈ والے بھی دفع نہیں کیتا، عرض کی دیا اللہ میں تیرا برگزیدہ نبی آؤ، میں نو کیوں حکم فرمایا؟ اللہ نے فرمایا موسیٰ بے شک بڑا گناہگار بڑا بدکار ہے، پر جدو کدے تو رات دی تلاوت کردہ سی، جتھے جتھے میرے کملی والے محمد نام ہوندہ سی، او میرے یار دا نام چمکے اکھیاں نو لاندہ رہے ہیں۔ اللہ فرما موسیٰ تاسو دے گناہ بے کھا کے یار دا نام ہے۔ جڑا نا دا ادب کرے او تے نبی دے ہتھو دفن ہوئے، تے جڑا کملی والے دا ادب کرے بھائی ایک کسی کاغذ دے ٹکڑے تے بسم اللہ لکھی ہوئے تے بندہ ہوئے مومن تے برداشت کردہ کاغذ دا ٹکڑے زمین تے ڈگے نہیں نا، قرآن دا ایک حرف لکھے ہوئے تے مسلمان برداشت نہیں کردہ کہ اس ورکے دی بھی توہین ہوئے۔ یار جدے تو قرآن دا ایک لفظ لکھیا ہوئے او دی توہین نہیں برداشت، تے جدے سینے تے 23 سال قرآن نازل ہویا ہے اس مصطفیٰ دی توہین کو سنی ماں دا پتر کی میں برداشت کر سکتا ہے۔ میاں صاحب رحمت اللہ علیہ فرماتے نے جے لکھواری تے تسی سبحان اللہ گھر جا کے بولے آجے۔ میاں صاحب فرماتے ہیں جے لکھواری اتر گلابوں دھوئے نت زبانہ پر نام یونا دے لائق نہیں کلمے دا کانا۔ فرماتے ہیں لکھ واری اتر تے گلابن زبان نو دھوئیے نا، پھر بھی زبان ایسا قابل نہیں کہ کملی والے دا نام ہی لے لوے۔ فرماتے ہیں ایک کانا جدی کلم بنی دی کانا، فرماتے ہیں او دی اوقات کی ایک میرے نبی دا نام لکھ لوے۔ یہ لکھواری اتر گلابوں دھوئیے نت زبانہ نام انہاں دے لائق نہیں کی کلمیں دا کانا۔ کوئی اے نہ سمجھے میں بڑا وڈا مفسر ہاں، میں بڑا وڈا محدث ہاں، میری داڑھی بڑی لمبی ہے، میں بڑا قائم اللیل تے میں صائم الدہر ہاں، میں بڑا شعلہ بیان خطیب ہاں۔ کوئی اے نہ سمجھے میں مفتی تے شیخ الحدیث تے شیخ القرآن ہاں، میں عملہ دے بڑے باغ لگا لے، میں بڑیاں نمازاں پڑھ لیاں۔ وہ نہ ہوئے جدو قیامت نو جا کے تو جنت دی امید رکھے جنت وال ٹریں تے پتہ لگے کہ جڑا باغ تو عملہ دلہ کے آیا سا ہے وہ تیری بے ادبی تے گستاخی نے ساڑا ہی ساڑ کے سیاہ کر دیتا ہے۔ کہتے اے نہ سمجھی
کہ میں بڑا قائم اللیلہ، میں بڑا صائم الدہر، میں بڑا دن روزے رکھن والا، میں بڑا علم والا، تے میں ہورے نبی دی گستاخی کر کے بچ جاواں کدے بھی نہیں۔ او صوفیاء فرما دینا اس دن بندہ ٹوٹ جاوے گی تیری آکڑ تے مغروری، جس دن کہ آپ پاک محمد اے نہیں امت میری۔ لہذا سونے دے نال پیار پا کے حضور دی بے ادب بھی تو بچ کے نبی پاک دی ناموس دی حفاظت کر کے ادب رسول کر کے تے پھر دنیا تو جایا جے۔ ڈوگر صاحب میرے بیلی نے کچھ لکھ کے لے آئے نے پتہ